الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكن ادرن جو غم آزادکن در دین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدی ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یکنگاب ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے صلاة و سلام علیکہ یا او کاکا تو آگے بایا تو آٹے جو کوئی نہیں لے ہوں خبردار صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ وصحابکہ یا سیدی یا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامن محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھائی محمد شاہد صاحب انہاں دے والد محترم دا سالانہ ختم پاک جس دے اندر بندے فقیر بھی حاضر ہے آپ باپ بھی حاضر ہو اور بھائی محمد عمران صاحب بڑی محبت دے نال اہتمام فرما دے اللہ کریم آپ دا اہتمام اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے اور آج دی محفل پاک بالخصوص بھائی محمد عمران صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ انہاں دی روح نو اصالِ ثواب کرنے واسطے بھی انعقاد کی تھی گئی آپ نے حکم نامہ میرے تک پہنچایا میں حاضر ہو گیا یقیناً آج میں گرمولہ ورکا جانا سی لیکن چونکہ انہاں میری عقیدت ہے میری محبت ہے تو پھر میں وعدہ کر چکا اللہ کریم نے وعدہ وفا کرنے دی توفیق بھی عطا فرمائی ان چند باتاں چند گزارشاتاں کر کے جلدی نال بات نو سمیٹنا ہے کیونکہ وقت کافی خاصا بیت گیا ختم پاک دی محفل دا اصول ہے کہ جو عصر دی نماز ہوئے وہ تو دعا ہو جائے اس تو بعد نماز بھی پڑھی جائے لیکن ہون عصر دی اذان بھی ہو گئی ہے تو درمیانہ جا وقت تو اڈوں تو میں نے ملے ہے تو میں چند باتاں جلدی نل کرنی ہیں عزیزان گرامی قدر قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ پڑھی خالق کائنات نے فرمایا انما یرید اللہ اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں لیدھب عنکم الرجس اہل البیت اے نبی دے گھر والے ہو اللہ تو ہاڑے کلو پلیتیاں نو دور لے جائے وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا تو ہانو پاک صاف تے ستھرا کر دے وے قرآن دی کوئی بھی آیت ہے او دا کوئی نہ کوئی شان نزول ہے اون تے میاں صاحب فرما دے نے زیرہ زبرہ شدہ متنا سب شان تیری وے چاہیاں آما لوکاں قدر نہ کائی تے خاصا رمضہ پائیاں سارا قرآن مکمل نات مصطفیٰ پر اس آیت کریمہ دا شان نزول کیے
علماء نے کتابہ چلی خیا کہ ایک دن نبی پاک علیہ السلام خرامہ چلے تھے، حضرت سیدہ فاطمہ دے گھر تشریف لے کے آئے، سامنے میرے آقا نے بیٹی نو بٹھایا تھے، اپنی کانڈ نبی پاک نے مولا علی پاک دی کانڈ دے نال لائی، ایک پاس امام حسن بیٹھ گئے تھے، ایک پاس امام حسین بیٹھ گئے تے نبی پاک علیہ السلام نے مزمل والی چادر اوتے لے کے تھے، اللہ دی بارگاہ چند کیتی، یا اللہ میں تیرا نبی دعا کرنا، اے میری آل انہاں نو پاک صاحب تے ستھرا کر دے۔ جبریل آیت تطہیر لے کے نبی پاک دی بارگاہ چاہے تھے، عرض کی تھی کملی والے بس تیرا ہی ارادہ نہیں، عرشہ دا خدا بھی یہ چند ہے، میں تیرے گھر والیاں نو اینج دا پاک کراں گا جڑا قیامت تک انہاں دے نال لگ جائے، میں انہوں بھی پاک ہی کر دیواں گا۔ دوسرا شان نزول کی ہے، نبی پاک علیہ السلام نے فران دیا چوٹیاں تے کھلو کے نبوت دا اعلان فرمایا، جنہ مننا سی انہاں من لیا، جنہ نہیں سی مننا انہاں ہیلے تے بہانے بنا کے تے طرح طرح دیا گلنا کیتیاں تے نبی پاک علیہ السلام نو کہنے لگے کہ جنہیں بھی نبی آئے کوئی نہ کوئی شانہ تے عظمتہ لے کے آئے، جے تسی نبی ہو تے دسو رب دی بارگاہ چو کیڑے مقام تے شان تے عظمت لے کے آئے ہو۔ نبی پاک علیہ السلام نے آسمانہ وال ویکھ کے عرض کی تھی، یا اللہ شانہ دیتیاں نے تو تے کافر نے پوچھ دے، اللہ فرمایا سونا جدوں میریاں شانہ دی باری آئی وہ تو تسی دس دے رہے ہو، اج کافر تو ہاڑیاں شانہ پہ پوچھ دینے، جواب تسا نہیں دینا، تو ہاڑیاں شانہ میں دسنا۔ اینج نہیں یار اچھا جا بولو سبحان اللہ۔ پھر اللہ کریم نے یار قرآن چی یار دیا شانہ بیان کی دیا، نبی پاک علیہ السلام دی عظمت بیان کی تھی، انداز نرالا رکھیا، فرمایا کمری والے جے کافرہ تیری شان پوچھئے جواب میں دینا، تو اللہ کریم نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ نے فرمایا میرے یار دیا شانہ پوچھنا والیو، میں اپنے یار نو شاہد بھی بنایا، مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے، وداعیا الی اللہ دا دار بھی یار دے سر تے پایا ہے۔ کون ہے دے بالی دیا شانہ بیان کر کے اللہ نے فرمایا کملی والیا میں تیرے سر تے بیوزکی ہمت تاج رکھیا ہے، شیطان میرے بندیاں نو گمراہ کر کے میرے کولو دور لے گیا ہے۔ اللہ نے فرمایا کملی والیا میرے بندیاں نو میرا پیغام سنا کے میرے بل بلائی جا، شیطان میرے بندے گمراہ کر کے دور لے گیا ہے۔ کون ہے دے والی نے رب دی بارگاہ چ عرض کی دیا، اللہ میں دنے بھی تیرے بندیاں نو تیرا پیغام سناواں گا، عرض کی دیا اللہ میں راتی بھی تیرے بندیاں نو تیرا پیغام سناواں گا، یا اللہ دنے بھی تیرے کام کراں گا، راتی بھی تیرے بندیاں نو پاک کراں گا، میرے گھر والیاں دا دھیان کون رکھے گا؟ اللہ نے فرمایا انما یرید اللہ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ فرمایا کملی والیا میرے بندے تو پاک کری جا، کار والیاں دی فکر نہ کری، انہاں نو میں پاک کر دیواں گا۔ کون ہے دے بالی دے غلاموں ساری کائنات دی اندر اکو میرے نبی دا گھرانہ ہے، جدی پاکی دی ذمہ داری اللہ دا قرآن پیا لیندا ہے، اسے واسطے میں کہنا اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ کون ہے دے
والی دے غلام ہوئے جے تیرے تے میرے خاندان دا ایک بندہ عہدیدار بنے کسے دے خاندان دا بندہ ایم پی اے بن جائے کسے دا ایم این اے بن جائے کسے دا محلے دا کونسلر بن جائے ساری برادری چ بندہ ناد کر دے میرا ایم پی اے اپنا ہے میرا ایم این اے اپنا ہے میرا کونسلر اپنا ہے آج تیرے تے میرے خاندان دا ایک بندہ عہدیدار بنے اسی فخر کرنے وہ ترانہ کی شان والے جتھے نبی بھی ہے جتھے علی بھی ہے جس گھرانے چ حسن بھی ہوئے تے حسین بھی ہوئے جس گھرانے چ جنتی عورتاں دی سردار فاطمہ زہرا بھی ہوئے ایسے واسطے میں کہنا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا والد غلاموں ساڑھے خاندان دا ایک بندہ عہدیدار بنے اسی فخر تے مان کرنے او گھرانہ کیڑی عظمت والا جی دے سارے فردی شان والے اچھا جی میں بھی سنا سارے فرد شان والے عزیزان گرامی قدر آج اس گھرانے جو میں ایک دی تھوڑی دی عظمت بیان کر رہا او دی عظمت بیان کر رہا جی بارے حضور فرماتے نے انا دار الحکمت وعلی بابها میرے آقا فرماتے نے میں حکمت دا شہر رہا تے علیو دا دروازہ ہے این نہیں اچھا جا بولو کدی حضور فرماتے نے میں علم دا شہر رہا علیو دا دروازہ ہے تے کدی سوا لاکھ صحابہ دے بیچ مولا علی دا ہاتھ بلند کر کے حضور فرماتے نے صحابہ سن لو من کنت مولاہ فہذا علی مولا جدا میں مولا او دا علی مولا ہے جدا میں مولا او دا حضرت مولا علی پاک دا بچپن ویکھو تے حسین جوانی ویکھو تے لاجواب بہادری ویکھو تے لاجواب کون ہے دے والد غلاموں پاس میں دسا لگا بھائی محمد عمران صاحب دی والدہ دے ختم دے آنے والے ہو یہ وقت سب تے آؤں ہے ماں دا بھی چھوڑا تے انہوں پوچھو دی دے سر تے ماں نہ ہو گئے عزیزان گرامی یہ قدر یہ وقت بس میں سے تسا ہی نہیں بیٹھے یہ وقت انبیاء تے بھی آئے ہیں یہ وقت اولیاء تے بھی آئے ہیں جڑا میں جملہ دینا چاہنا سنو ایک کون مولا علی ہے تیرے تے میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا تے مکے دے کافر میرے نبی دی جان دے دشمن بن گئے حضور نے پتھر مار دینے تے سرکار دا خون وگد ہے تے نبی پاک علیہ السلام نے کہا ہونا تے میرے نبی دی ماں آمینہ کوئی نہیں تے حضرت مولا علی دی ماں فاطمہ بنت اسد میرے نبی نو سینے لا کے کہندی سی کملی والے آپ فکر نہ کری میں تیری چاچی تیرے نال ہاں میں تیری چاچی تیرے نال ہاں ہن ویکھ پھر میرے نبی دا اس مائی نہ کتنا پیار ہے کون ہے دیوالی دے غلاموں مدینہ طیبہ دا شہر کچھ نہیں ہوتا کتے نہیں جانتے بیٹھے رہو توجہ کرو اے کون ہے کتھوں آیا پتر چل پچھلے پاسے جا دے گلہ کریں گے شاباش میرے نبی پاک علیہ السلام دا پھر اس ہمائی نہ کتنا پیار ہے کون ہے دیوالی دے غلاموں مدینہ طیبہ دا شہر ایک مائی دا وصال ہویا میرے نبی دی بارگاہ چ خبر آگئی کملی والے مائی فوت ہو گئی میرے آقا نے صحابہ نو فرمایا صحابہ چلو مائی دی قبر بنا کے آئیے میرے نبی صحابہ نو نال لے کے مائی دی قبر بنانے آگئے صحابہ یو سمائی دی قبر بنا رہے میرے نبی نے صحابہ کو لو خدارہ لے لیا خدارہ لے کے میرے نبی آپ قبر بنا رہے وہ کتنی مقدرہ والی مائی ہے جدی قبر میرا نبی پیا بنانا ہے کون ہے
دے والی دے غلامو نبی کریم مائی دی قبر بنا رہے جدو مائی دی قبر بن گئی میرے نبی قبر دے اندر لیٹ گئے اج کیڑا پتر جڑا ماں دی قبر چ لیٹ دائی نبی کریم مائی دی قبر چ آپ لیٹ گئے میرے آقا نے فرمایا ذرا قبر کشادہ کریا مائی دی قبر ہور گشادہ کی دی گئی جدو غسل دے کفن دین دی واری میرے آقا نے فرمایا مدینے دیا عورتاں نو سنیا بھیجو جڑیاں آ کے ماں نو غسل کرا دے عورتاں مائی نو غسل کرا نیا جدو غسل کرا کے کفن دین دی واری آئی میرے نبی نے اپنی قمیض دا ٹکڑا بھی عطا کیتا میرے آقا نے فرمایا میں محمد دی قمیض دا ٹکڑا لے لو کفن دے نال نال مائی نو میری قمیض دا ٹکڑا بھی دے دیا کانے دے بھالی دے غلاموں غسل بھی ہو گیا کفن بھی ہو گیا پھر مائی دا جنازہ مدینہ طیبہ دی گلی چ لے کے چلے میرا نبی جنازے دے نال نال پیا جاندا نبی کریم نے مائی دا جنازہ بھی آپ پڑھایا جدو مائی نو قبر بھیجی اتاریا کونے دے والی بڑی دیر مائی دی قبر تے روندے رے صحابہ نے عرض کی دی کملی والیا اج مرن والی تے بڑا احسان کیتا عرض کی دی کملی والیا نالے قبر بھی آپ بنائی کملی والیا جنازہ بھی آپ پڑھائی کملی والیا مائی دی قبر تے بھی زارو قدار رویا ہے نالے کفن دے اندر اپنی قمیض دا ٹکڑا بھی عطا کیتا ہے تسی حیران ہو گے مائی کون ہے دنوں میں دسا اے مائی کون ہے جیتے نال میرے نبی نو اے نا پیارے اے مائی کوئی عام مائی نہیں ابو طالب دی بیوی ہے مولا علی دی امی اے مائی مولا علی دی ماں لگ دی ہے میرے آقا نے فرمایا صحابہ میں مرن والی دے سان نہیں کیتا بلکہ آج میں مائی دے سانا دا بدلہ ادا کیتا عرض کیتی کملی والے مائی کیڑے سان کر دی رہی ہے میرے آقا نے فرمایا صحابہ جدو میں نبوت دا اعلان کیتا مکے دے کافرہ جادوگر بھی آکھیا ہے اینا مکے دے کافرہ میں محمد نو دیوانہ بھی آکھیا کہ مکے دے کافر میں نو پتھر مار دے رہے میرا خون وگدا رہے جدو دنیا دا ستایا محمد میں گھر آندا رہا کہ گھر دے اندر حوصلہ دینا والی میری ماں کوئی نہیں میرے آقا فرمایا جدو دنیا دا ستایا محمد گھر آندا رہا اس ویلے میری چاچی منو سینے لا کے کہتی رہی ہے کملی والیا فکر نہ کری سارا جگ تیرے مخالفی ہو جائے میں تیری چاچی تیرے میں میرے نہ پیار کر دی رہی ہے تے میرے آقا مائی نال اے نہ پیار کر کے تینوں تے میں نوں دسنا چاہندے نے دنیا والیو جے ماں مر گئے تے ماں تے جان تو بعد جے چاچی بھی پیار کرے تے چاچی دا بھی تواڈے تے حق بندا ہے ایک ربی نبی پاک دی بارگاہ جایا سونیا گناہگار اسیا کار ربا دا مالا کیڑا کام ہے جڑا میں کراں تے اللہ راضی ہو جائے حضور فرمایا کر جا ماں زندگی تے ماں دا ادب کر یا رسول اللہ میری تے ماں کوئی نہیں حضور فرمایا ماں دی بہن زندہ ہی جی سونیا زندہ ہے فرمایا خالہ میں ماں سمجھ کے ادب کری جا رب تیرے گناہ دی معافی عطا کرے گا اتنی عظمت اتنی شان مدینے والے پہ بیان کر دیں پچھلے دن میں ایک جملہ بولیا بڑا فیمس ہو گیا توجہ فرماؤ جنہ ماں باپ دی شان نو سمجھے ہے جنہ نو پتہ ہے کہ ماں کی ہے ایک بابے نے رب دی بارگاہ وچ دعا کی تھی یا اللہ مینوں پتر دے تے میں تیرا گھر مسجد بناواں گا
तेरा घर सारे बोलो तेरा घर मस्जिद बनावांगा। अल्लाह करीम ने बाबे की दुआ कबूल की थी ते बाबे नूं 4 पुत्र दिते। किन्ने 3 पढ़ लेके ऑफिसर लग ते एक सी दरवेश। एक दिन बाबे ने 4 पुत्र सदे ते कहने लगा पुत्रो मैं रब दी बारगाह च मन्नत मंदी सी, या अल्लाह मैनू पुत्र दे ते तेरा घर मस्जिद बनावांगा। ते पुत्र कहने लगे अब्बा जी हुण असीं पैदा हो गए हां ते फिर मस्जिद बनाओ। बाबे ने जगह खरीदी, मिस्त्री भी आ गए, मजदूर भी आ गए ते मस्जिद बनना शुरू हो गई। जदों दीवारां बुलंद होईयां ना ते छत पैण दी वारी आई ते बाबे ने 4 पुत्र फिर सदे। कहने लगे पुत्रो एक दुआ मैं होर भी कीती सी, या अल्लाह पुत्र दे तेरा घर मस्जिद बनावांगा। जदों मस्जिद दी छत पवेगी जन्नत दी मट्टी दे नाल लिपांगा। जन्नत दी मट्टी नाल लिपांगा। उन्हें जन्नत दी मट्टी चाहिदी है। पुत्र बड़े हैरान रह गए, अब्बा जी जन्नत दी मट्टी। चलो असीं आपो अपने उस्तादा को जाने ते जाके पता करने उस्ताद जी जन्नत दी मट्टी। वो तिन्ने जेड़े पढ़े लिखे सन ना उस्तादा को आके कहंदे उस्ताद जी जन्नत दी मट्टी चाहिदी है। उस्ताद कहने लगे मत ते नहीं मारी गई, वो जन्नत ही कादी जिथे मट्टी होवे। वो तिन्ने वापस आ गए। दरवेश बेचारा ओथे बैठा है ते दरवेश कहने लगा अब्बा जी जे इजाजत दियो ते जन्नत दी मट्टी मैं ना ले आवां। ऊंचा जा बोलो मैं ना जन्नत दी मट्टी ले आवां। बाप भी हैरान हो गया ते तिन्ने भरा भी हैरान हो गए, जन्नत दी मट्टी कित्थों ले आवेगा, सानू ते नबी नहीं। कौन है दिवाली दे गुलामो दरवेश चलदे अपने घर दे अंदर आया। उन्हें देखिया बेड़े च मां बैठी। उस दरवेश ने आके मां दे पैर चुमे ते पैर चुम के कहता अम्मा जी जरा पैरों च जुत्ती पाया। दरवेश दी मां ने पैरों च जुत्ती पा लई। कहता अम्मा जी जरा वेड़े च पैर रखियो। ऐसे करके माई ने वेड़े च पैर रखिया। जेड़ी मट्टी मां दे पैरां नूं लगी है उन्हें कट्ठी करके साफे च पा लई। जदों मां ने दूजा पैर रखिया, जेड़ी मट्टी मां दे दूजे पैर दे नाल लगी कट्ठी करके साफे च पा लई ते निक्की दी पंड बना के मस्जिद दे अंदर आया। आके कहता अम्मा जी मैं जन्नत दी मट्टी ले आया। बाप भी हैरान रह गया, तिन्ने वीर भी हैरान रह गए। दस तू जन्नत दी मट्टी किथों लेके आए? दरवेश कहता बाबा किसे बाजारों नहीं लेके आया, अपने घरों लेके आया। बाप कह लगा साडे घर जन्नत दी मट्टी किथों आ गई? दरवेश दियां अखां चों अथरू आ गए। रो के कहता बाबा मैं पढ़िया ते नहीं, वड्डियां डिग्रियां ते नहीं लिया। बाबा मैं पढ़ लिख के बड़ा अफसर ते नहीं बनया, पर बाबा मैं नबी दे मिलाद ते जांदा रहा। जदों महफिलां ते जांदा रहा ते उलामा बयान करदे रहे ने। मेरे नबी फरमाते ने मां दे पैरां थल्ले जन्नत। दरवेश रो के कहंदा अब्बा जी मेरा इश्क आख दई जेड़ी मट्टी मां दे पैरां नूं लगदी है ओ मट्टी जन्नत दी मट्टी। जेड़ी मां दे पैरां नूं लगदी जन्नत दी मट्टी है। ओने जिन्ना मां दा अदब कीता, जिन्ना मां दी कदर समझी। आज भी पुत्र घरों जावे ना ते मां दुआ करदी है पुत्रा खैरी जावे ते खैरी आवे। ते जदों तक पुत्र वापस नहीं आउंदा ते मां दरवाजे ते बाहर बैठ के रावां वेखदी होंदी है, या अल्लाह खैर होवे अजे तक मेरा लाल नहीं आया। ते जदों मां मर जाए ना ते अद्धी रात नूं रावां वेखण वाला भी कोई नहीं आउंदा। मां तुर जाए ते उडीका करन वाला भी नहीं आउंदा। एक होंदी है जग बीती, एक होंदी है हड बीती। मैं ते हड बीती सुनाया करदा। मेरी 5 साल की उम्र ते मेरी मां दुनिया तो तुर गई। मेरी दादी ने पाल के जवान किया। मैं महफिल ते जांदा सा ते रात नूं जदों तक नहीं सा आउंदा मेरी दादी दरवाजे दे बाहर बैठी होंदी सी। ते मैं आके पुछना मां जी सुते नहीं? ते कहंदी वे पुत्र अजे तू जो नहीं ना आया
اج ایک سال ہو گیا دادی دنیا تو گئی ہے تو رات نو بوبے دے کول ہونا تے او جگہ ویکھ کے اکھاں چوں اتھرو ہوندے نے ایتھے بیٹھ کے راہ ویکھدی ہوندی سی ہن پیچھے اڑیتا کرنے والا بھی کوئی نہیں اسے واسطے میں تے کہنا عظمتاں کی عظمتاں کی سنا دیا تار دیا میں دعا دیا اور رو پہ پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا دیا یاد جد آیا وفا دیا اور لال پیارا جب تک کر نہیں آمدہ رین بوہے تے نگاوا ماں اڑی کدی حضرت مولا علی پاک دی ماں نہ میرے نبی دا پیار ہے لو بھی میں بات جڑی آیت کریمہ پڑھی ہوتے تحت کر کے سمیٹھا ایک کون علی ہے جدی بہادری ویکھو بے مثال حسن ویکھو تے بے مثال علم ویکھو تے بے مثال ایک کون علی کفر دی اسلام دی پہلی جنگ بدر یوم الفرقان چند صحابہ نبی پاک علیہ السلام دے نال نکلے گنتی دے غلام میں ادھر کافر ہزاراں دا لشکر لے کے آ رہے ادھر چند صحابہ ادھر ہزاراں دا لشکر تے نبی پاک دے صحابہ روزہ رکھ کے نبی پاک دے نال چلے بدر دے میدان وچ دو صحابہ نے ایک ایک کھجور لے لئی تے کہنے لگے یار جے رستے چ روزہ کھل گیا تے ادھی تو کھا لیں تے ادھی میں کھا کے تے روزہ افطار کراں گا ہن نبی پاک علیہ السلام صحابہ نو لے کے چلے نا تے میرے نبی اگے اگے جا رہے حضور نو ناز آ گیا خیال آیا مڑ کے دیکھا تے صحیح اے چند صحابہ نے تے انہاں دے دل وچ جذبہ کی ہے انہاں دے دل چ ارمان کی ہے تے کون ہے دیوالی نے میں گیا تے صحابہ ایک دوجے نو کہہ رہے جیڑا رسول پاک تو ایک قربان ہو گیا آج جیڑا رسول پاک تو ایک قربان ہو گیا قربان ہو گیا سمجھو یو دی نجات دا سامان ہو گیا سمجھو یو دی نجات دا سامان ہو گیا نبی کریم صحابہ نو لے کے بدر دے میدان دے اندر آ گئے ادھر مکے دے کافر بھی آ گئے ایک پاسے میرے نبی دے صحابہ نے ڈیرے لا لے ایک پاسے کافرہ نے خیمے لا لے اج کفر تے اسلام دی پہلی جنگ دا ویلا ہے جدو جنگ شروع ہو گئی ایک پاسے کافر نے ایک پاسے میرے نبی دے صحابہ پہ لڑ دے نے آسمانہ تو اللہ دی مدد بھی آ گئی اللہ کریم نے یار دے غلامانو فتح عطا فرمائی ہے جدو بدر دی جنگ ختم ہو گئی 70 کافر مارے گئے 70 قیدی کیتے گئے جڑے 70 مارے گئے انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت عزیزان کرام قدر ہمارے اسٹیج کی
بن رہے ہیں خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضور قبلہ مفتی محمد تشریف لا چکے ہیں نظر فرید تبسم صاحب اللہ پاک آپ کا سایہ ہم سب سروں پہ دائم رکھے مفتی محمد نظر فرید تبسم صاحب تشریف لائے دل کی اتھا گرہیوں سے خوش آمدید پیش کرتے ہیں سبحان اللہ انجنے اچھا جا بولو سبحان اللہ بدر دے میدان اچھ بھی علی علی ہو گئی حضرت مولا علی نے پینتی مارے کیوں نہ اے اونے جنہوں حضور فرما دے نے انتا اخی فی الدنیا والآخرہ علی دنیا ویچ بھی محمد دا ویر ہے تے آخرت ویچ بھی محمد دا ویر ہے تے ایک گلی یاد رکھو نبی پاک علیہ السلام نے مولا علی پاک نو اپنا ویر آکھے ہے پر ساری زندگی حضرت مولا علی پاک نے میرے نبی پاک نو ویر نہیں آکھے مولا علی حضور نو جدوں بھی بلایا ہے آقا ہی کہہ کے بلایا ہے اے ادب سی دے لچ مدینے والے دا اسے بات سنی تے کہندے تمادم علی علی کا تمادم علی علی کا تیرے دکھ مک اید نہیں یار ہتھا دے چندے بنا کے مولا علی دا نام لے کے کانے دے بالی دے غلام کہن کے تمادم علی علی کا تمادم علی علی کا تیرے دکھ مک جان گے علی علی کا تمادم علی علی کا تیرے دکھ مک جان گے کما دے پہاڑ ایکھا تیرا پٹ جان گے تمادم علی علی کا تمادم علی علی کا تیرے دکھ مک جان گے کتا سونا علی ویرے رسول دا کتا سونا علی کتا سونا علی ویرے رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا کتا سونا علی کتا سونا علی ویرے رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی کا دکھ تینوں چھڑ جان گے تمادم علی علی کا دوارا اللہ فرمایا سونا تیرے گھر والے نو اندہ پاک کرانگا ان کی پاکی کا خدا پاک کرتا ہے بیان آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت عزیزان گرامی یہ قدر اللہ کریم نے بارگاہ دعا ہے خالق کائنات بس ٹھیک ہے پھر سے یہ اگلے سال تو ہاڈی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے آج دی محفل پاک نو بھائی محمد عمران صاحب انہاں دی والدہ محترمہ واسطے ذریعہ نجات بنائے سانو ساریاں نو بھی اللہ کریم آخرت نو یاد رکھ کے آخرت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے اسی ادو تک موما جدو تک جنازہ چکیا جنازے دے نال جا رہے ہیں تے موت یاد ہے قبرستان پہنچے موت یاد ہے میت نو قبر وچ رکھیا تے موت یاد ہے اتے پڑیاں دے کے مٹی پائی تے اجے بھی موت یاد ہے بس مٹی پا کے جو ہی قبرستان چوں باہر نکلے موت یاد نہ رہی بلکہ مرن والا بھی یاد نہ رہا حضرت امام حسن فرماندے نے دنیا والیوں جڑی صورت لے کے ملک الموت بندے دی روح قبض کرنا ہوندا ہے اگر لوگ اسرائیل دی صورت ویکھ لین تے مرن والے نو چھڈ کے تے اپنے تے رونا شروع کر دین کہ انہیں میری بھی روح قبض کرنا ہونا ہے انسان تو کتنا غافل منصوبہ ساز ہیں کیوں موت میں یاد نہیں کردا میں بھئی آخر تے عارفاں دے سلطان جی گل کیتی ہے نا تیرے تے میرے ضمیراں نو جوڑے ہے تے سانو موت یاد کرائی ہے چلو جے انج نہیں تے شعر سن کے گھرے پتہ لگ جائے کیونکہ چاس جو پہ گئی ہے جدوں تک شعر نہ سنائیے حدیث سن کے تو سبحان اللہ ہی کہتے نہیں حضرت عارفاں دے سلطان بھی ترجمہ کی تھا تے تہانوں تے میں نے موت یاد کرائی تے تیری تے میری حقیقت ساڈے سامنے رکھی کہ اے انسان تو ہے کی ہے تو عارفاں دے سلطان فرماتے نے حسن دے کے اے بھئی رون لے آئی
تے تینوں دتا کس بلا سا زندگی بندے دی اے میت بہانی تے جیویں پانی وچ تے پتا سا سونی سامی اے تینوں پارگ تے سن تے جتھے پرد نہ سک سے اے پاسا مالک دیکھو حساب لوے گا باغو اے تے رتی گھٹ نہ ماشاہو نہیں پتا لگتا کہ جا کے پورا لگے گا وہ تے پورا حساب دینا پوے گا بلکہ صوفیاء فرماندے نے جسے کسی دی پیلی دے بننے تے چلدے نا کسی دی کنک یا چھلیاں پکیاں ہون تے این کر کے بندہ ایک دانہ توڑ کے اونوں تلی تے رکھ کے این کر کے مل کے پھوک مار کے او دی بھو اڈا کے تے دانہ کھا لے ہے جدوں قیامت دا دن ہوے گا او جڑی اڈائی او دا حساب علیحدہ ہوے گا جڑا دانہ کھادا او دا حساب علیحدہ ہوے گا اس واسطے صاحبو ختم پاک دیا محافل تینوں تے مینوں دعوت فکر دیندیاں یہ تو موت دی فکر لے کے جاؤ موت نو ساتھ نال یاد رکھو نبی پاک علیہ السلام نے فرمایا ان القبر ینادی کل یوم ثلاث مرات میرے آقا فرمایا بے شک قبر ہر روز بندے نو 3 وعدہ مار دی ہے اے انسان تینوں تے مینوں تے قبر یاد کرے میں تے تسی قبر نو کیوں یاد نہیں کردے اللہ کریم سانو آخرت نو یاد رکھ کے آخرت دی فکر کر کے تیاری دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ